جناب حضرت جبرائیل علیہ السلام واپس گئن اللہ کریم کلو سلام کھن کے واپس ہیں آکے عرض کرنن یا رسول اللہ اللہ کریم سلام دینن سلام دے من دوبار فرمینن رجب میں اللہ دا مہینہ ہے شوال المعظم تے سن نبی دا مہینہ ہے جڑا رمضان المبارک دا مہینہ ہے تیری گناہگار امت دا مہینہ ہے میرے بھائیوں سنو اللہ پاک نے سکو نبی دی طاعت و رحمت والا مہینہ دی طاعت و رحمت والا قرآن دی طاعت و رحمت والا اے او عظمت والا مہینہ اے اس مہینے دے اندر اللہ پاک دیاں رحمتاں دیاں ہواواں چل دین اللہ پاک دیاں رحمتاں دے دکھاں چل پونے اللہ پاک دیاں رحمتاں دے وال ولوجھنے چل دین اتنیاں تیز رحمتیاں ہواواں چل دین میرے بھائیوں ذرا سنو سونے پاک نبی نے فرمایا رمضان مبارک دے مہینے دے اندر میرا امتی جڑا نفل پڑھ دے اللہ کو سنت دا ثواب عطا فرمینن جڑا میرا امتی سنت پڑھ دے اللہ کریم کو فرضاں دا ثواب عطا فرمینن جڑا میرا امتی غیر رمضان دا فرض پڑھے اللہ کریم کو 70 فرضاں دا ثواب عطا فرمینن یعنی جڑا رمضان المبارک دے مہینے دے اندر فرض پڑھے تو اللہ کریم 70 فرضاں دا ثواب عطا فرمینن او میرے بھائیوں سنو میں سنے پاک نبی دا فرمان پڑھے جڑا رمضان المبارک دی پہلی رات آندی ہے پہلی رات کو گھن کے دے آخری رات تک اللہ کریم اپنے بندیاں کو آپ سن مرے نل او میرا بندہ بھج کے آ دوڑ کے آ حدیث پا کے سن کے رکھو کیا فرمایا اذا کان اول لیلۃ من شهر رمضان جناب امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جب ماہ رمضان المبارک دی پہلی رات ہوندی ہے پہلی رات کو اللہ کریم سڈ مرے نن کیا فرمایا یقول اللہ تعالی اللہ کریم آپ سن مرے نل قادر مطلق آپ سنے نل بے نیاز رب آپ سنے دے اللہ پاک فرمین او میرے بندے من ذا الذی یناجینا فننجی سونے پاک نبی نے فرمائے خالق کائنات آسمان دنیا دیو تو اللہ پاک اپنے بندیاں کو سن مرے نن کون ہے دنیا دو تے میں اللہ کریم کلو نجات منگے تے میں اللہ دی نجات فرما چھوڑا کون ہے دنیا دو تے میں اللہ کریم کلو منگے تے میں اللہ کو عطا کر دے ماں فرمایا من ذا الذی یطلبنا فنطلبہ کون ہے دنیا دوتے جو میں اللہ کو منگ گھنے تے میں اللہ پاک ہوندا بن ونیا کون ہے دنیا دوتے میاں بیمار بندہ میں اللہ کریم کو صحت منگے تے میں اللہ دے بیماریاں دور کر دیواں کون ہے دنیا دوتے بے اولاد میں اللہ کریم کو اولاد منگے تے میں اللہ دی اجڑی جھولی آباد فرما چھوڑا میں اللہ کو اولاد دے دیواں کون ہے دنیا دوتے بے رزق میں اللہ کریم کو رزق منگے تے میں اللہ کو رزق دے دیواں کون ہے دنیا دوتے پریشان حال جو میں اللہ کریم کو معافی منگے میں اللہ دے پریشانیاں دور کر دیواں اللہ پاک سرے دیاں سرے دیاں اللہ پاک اے وی فرمینن کیا فرمایا من ذا الذی يستغفرنا فنغفر له بحرمة رمضان اللہ کریم فرمینن کون ہے اس دنیا دے اندر میں اللہ کریم کو معافی منگے کون ہے گناہگار میں اللہ کریم کو معافی منگے تے میں اللہ دے گناہ معاف فرما دیواں میرے بھائیوں سنو اللہ پاک کیوں گناہ پہ فرمین معاف پہ فرمین ای گلوں ومن ذا الذی یستغفرنا فنغفر له بحرمت رمضان کون ہے گناہ
گناہگار بندہ میں اللہ کریم کلو معافی منگے تے میں اللہ رمضان دی برکت نال اندے سارے گناہ معاف فرما دیواں لوگو اے ایک حدیث پاک آؤ بھائی حدیث پاک ذرا سن کے دیکھو جناب حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمیندے عن ابی ہریرہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا كان اول ليلة من شهر رمضان صفدت الشياطين ومردت الجن وغلقت ابواب جناب حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمیندن جناب امام الانبیاء سرتاج الانبیاء فخر الانبیاء سرور کائنات رحمت کائنات مقصود کائنات تمام کارخانہ کائنات دی جل جان جناب حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جب ماہ رمضان المبارک دی پہلی رات آندی ہے رمضان المبارک دی جب پہلی رات آندی ہے پہلی رات کو گھن کے آخری رات تک اللہ پاک فرشتے کو حکم فرما دینے کیا فرمایا صفدت الشیاطین ومردت الجن وغلقت ابواب النار اللہ پاک فرمیندن او میرے فرشتے رمضان دی پہلی رات کلو گھن کے تے آخری رات تک جتنے شیاطین جتنے جنات جڑے ایمان والے دے روزے خراب کریندن جنہ نے میں اللہ کو نہیں منیا جنہ شیطانہ نے میں اللہ کو نہیں منیا تے میرے نبی کو نہیں منیا جڑے اللہ دی وحدانیت دے وی منکر سونے نبی دی نبوت دے رسالت دے منکر اسلام دے منکر قرآن دے منکر اسلام دے باغی بلکہ ایمان والے دے ایمان کو خراب کرن دی رات دی محنت کریں دے رہوے دن اللہ پاک نے فرمایا صفدت الشیاطین ومردت الجن انہاں ساریا شیطانہ دے جنہ کو قید کر کے دے جنگلہ دے اندر سٹ چھوڑو حدیث پاک دے اندر آئے صفدت الشیاطین ومردت الجن انہاں جنہ دے شیطانہ کو قید کر کے دے او جنگلان دے پہاڑا دے انہاں سٹ دے اللہ پاک نو جائلان فرمینے نبی صحیح فرمایا کیا فرمایا وغلقت ابواب النار اللہ پاک نے فرمایا جہنم دے دروازے بند کر دے اللہ جہنم دے دروازے بند ہو گئے اور نبی صحیح فرمائے خالق کائنات اعلان کرنے کیا فرمایا وفتحت ابواب الجنہ فرمایا بیش دے دروازے کھول دے جنت دے دروازے کھول دے وغلقت ابواب النار جہنم دے دروازے کھول بند کر دے آ لوگو رمضان دی پہلی رات کلو گھن کے دے آخری رات تک جہنم دے دروازے بند ہو گئے دے جنت دے اٹھے دروازے کھل گئے اگلا جملہ سنو نبی صحیح فرمائے وَيُنَادِي مُنَادِ الْبَاغِ الْخَيْرِ اَقْبِلْ خالقِ کائنات دے طرف ایک فرشتہ سن مار کے آدے او نیکیاں کرن والا او نمازاں پڑھن والا او قرآن دے تلاوتاں کرن والا اما بابے دی خدمت کرن والا انسانیت دی خدمت کرن والا میں اللہ پاک دے کلو ڈرن والا فرمایا وَيُنَادِي مُنَادِيًا الْبَاغِ الْخَيْرِ اَقْبِلْ او نیکیاں کرن والا قدم ودھا اونے کیا کرن والا قدم ودھا ہمت لا شاباش شاباش اللہ پاک دیاں رحمتاں دے دروازے کھلنے نی جھولیاں بھر گئے اللہ پاک دیاں رحمتاں کو سمیٹ گئے اللہ پاک دیاں رحمتاں دا سیزہ نہیں ہمت لا کے کما گئے ہمت لا کے اللہ دیاں رحمتاں حاصل کر گئے اگلا جملہ سنو اللہ دا فرشتہ دے ویا باغی باغی الشر اقصر او گناہ کرن والا او نمازہ نہ پڑھن والا اما بابے دی نہ فرمانی کرن والا او شرابہ پیمن والا او زنا کرن والا او لوگاں دے دل دکھامن والا بس کر بس کر بس کر اتھائیں رک ون زندگی دا پتا کہنیا جنہ دلے موت آگئی محلت نہیں ملنی ویا
باغ الشر اقصر رکون کھڑون بس چکر ایک پاسو فرشتہ دے ہمت کر نیک لوگاں کو دے او نمازاں پڑھن والا او روزے رکھن والا او تراویح پڑھن والا قران دی تلاوت کرن والا قران دی تلاوت سنن والا ہمت کر ہمت کر قدم ودھا شابس او میاں ہمت لا نیکیاں کر کھل گناہگار کو دے فرشتہ او میاں بس جا کر بس جا کر اللہ پاک کو ڈر